رسول اللہ دی دین دا کم کرو جو کرنا ہے تے ہاں علماء دی ذمہ داری علماء جناب ہر ممبر ہوتے غازی دا نا ضرور لمن پنڈی دے مجذوب نے کیا مفتی حنیف نو نے کیا اسی غازی نو رکھے ہی تاں میں زندہ کہ اسی غازی دے ذریعے مومن تے منافق دی پہچان کرانی ہاں ساری زندگی ایک ساڑا شیخ الاسلام ہے وہ ساری زندگی حضور دے نام تے عشق دیاں تقریراں کردا رہیا تے ہن کہندا غازی ممتاز حسین قادری قاتل ہے ہن کہندا قاتل ہے میں کہا ساری زندگی تو جنگ تو چل کے آیا تیرے کو سائیکل بھی کوئی نہیں آج حضور دے نام تے تینوں اتنا کچھ ملیا تے آج تو حضور دی محبت نو بھول گیا تو کہندا غازی ممتاز حسین قادری قاتل ہے نالے تو کہندا مینوں حضور دی زیارت ہوئی زیارت تے ہوئی پیر میرے نشان ہو ایک جھلک ویکھی الطیف سرا من طلاتی و شذو بدا من وفرتہی فسکرت ہونا من نظرتہی نینا دیاں فوجہ جد چڑیاں دو ابرو قوس مثال دسن جت نوکے میں یادے تیر چھٹن لبا سرخا کھاں کے لال یمن چٹے دن موتی دیاں ہل لڑیاں گل سمجھ آئی زیارت تے ہوئی پیر میرے نشان ایک جھلک ویکھی تے فرمانے روندیاں نینا نو سمجھا رہی پڑھیا لکھیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو ساہاں نال دل لگیا بے پرواہاں نال اگے پیر صاحب کی کہندے فرمانے کیتی بھج کے وانگ کباب ہوئے پیتے بعد شراب خراب ہوئے سرشارت بے تاب ہوئے انہاں خونیاں مست نگاہاں نال تو کہنا میں نے حضور دی زیارت ہوئی تے پیر میرے لشاہ کہنا میں تے بھوج گیا کباب دی طرح صرف ایک جھلک ویکھی تے تو آج غازی ممتاز حسین قادری دے بارے ہو جیاں گلاں کرنا تو سانو دس ہے گل اے میں اپنی ذمہ داری تے گل کر رہا میرا پتہ لاہور جامع نظامیہ موجود ہے اگر کوئی اس دے منن والا بندہ ساڈے نال گل کرنا چاہندا ہے تے ہر وقت اسی حاضر ہاں پھر تو جناب نال اوتھے 13 گھنٹے دے خطاب وچ تو کی کہنا مولوی جاہل ہوتے مولوی تو یہ تینوں آپ حدیث پڑھن لگیا تو فافتاؤ تینوں پڑھنا نہیں آیا تو بخاری دی حدیث کٹ کے پڑھی تو فافتاؤ بغیر علم پڑھیا تینوں یہ بھی نہیں پتا ناقص واوی کی ہوندا تے محمود اللام کی ہوندا تو پہلے آ میرے کو صرف صغیر پڑھ افتا یفتی افتان دی پھر میں تینوں دس تینوں یہ بھی نہیں پتا اللہ دا اسم منصوب ہوندا اللہ الجمع تو پڑھ رہا تو تے نامیر کوئی نہیں پڑھی غازی ممتاز حسین قادری تے ملت دا ہیرو ہے جس نو شک ہے اسی تیار دور کرنے واسطے تیار ہے غازی ممتاز حسین قادری دے بارے گلاں کرنا تو اس واسطے جنہاں رسول اللہ دا کلمہ پڑھیا انہاں نو یہ سوچنا پیسی کہ کل تک جڑا عشق رسول تے تقریراں کر کے پوری قوم نو نچاندا رہیا قوم دیاں جیباں صاف کردا رہیا اج انہوں کی ہویا غازی ممتاز پوری ملت ایک طرف کھڑی اے ساڈے مشائخ بیٹھے علماء بیٹھے اے علماء بیٹھے تسی سارے مجمع وچ بیٹھے ہو کسے بندے نو غازی ممتاز حسین قادری دے بارے کوئی پریشانی نہیں اس نو کیڑی پریشانی ہوئی وہابی دیوبندی شیعہ بھی اس مسئلے پیچھے کھڑے ہیں سنیاں دے او کہندے نے تہاڈا ہیرو تے ساڈا بھی ہیرو ہے سبحان اللہ غازی ممتاز حسین قادری انہیں تو ملت دا رخ موڑ دیتا ہے نوجوان خدا دی قسم فلماں ویکھنے والے او ساڈے کول آندے دسو جی اساں کیڑی کم کر سکدے ساڈے کول کم لو میں کہا یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا روئے محمد میں کہا روئے محمد پا دیتی انہیں او نوجوان جڑے فلماں ڈرامے ویکھدے محال روڈ تے کہندے او حضرت جی تسی پیچھے ہٹو اسی پہلے گولیاں کھا سکتے کمال دی گل ہے سبحان اللہ اس واسطے حضور دی محبت اور حضور دی غلامی میں گل جڑی کرن لگا غازی صاحب والی غازی صاحب نے اس نو کی کیا ذرا سینے تے ہاتھ رکھ کے سننی گل ہے تو پھر جا کے ہر جگہ غازی دا نام ضرور لینا ہے تاکہ زرداری نو تے سارے نو پتہ چلے بھائی ہن غازی نو چھوڑے بغیر چارہ نہیں ہاں اے ہر بندے نو تسی جتھی بھی بیٹھو نہ کہا یار غازی واہ کم کیتا وہ غازی تیری کیا بات ہے اور یار اتنا نام ہی تسی نہیں لے سکتے اتنے بھی ڈر دیو غازی دا نام دے لو غازی صاحب نے اس جج نو کی فرمایا پرویز علی شاہ نو فرمایا اوے جج اے مینوں دسی جا تو مینوں جڑی 2 واری سزائے موت سنائی شام تک ادے تے عمل ہو جائے گا غازی تیرے جان نثار غازی تیرے جان نثار غازی تیرے جان نثار غلام یہ رسول میں اے گل ہے اینے تے قرون اولا دی یاد تازہ کر دیتی جج سپرینٹینڈنٹ جیل اڈیالہ دا کہندا ہے میں ویکھیا بھئی غازی نو پسینہ آنا چاہیے سی تے جدوں جج اٹھیا تے اودے گٹے تک اپنا پسینہ آیا ہویا سی
اقبال کہندا ہے مومن از عشق است و عشق از مومن است، عشق را ناممکن ما ممکن است۔ اقبال کہندا جتھے عشق اتھے مومن، جتھے مومن اتھے عشق۔ دنیا جنوں ناممکن سمجھے کہ جی یہ کیویں ہو سکنا، اسے واسطے تے امریکہ پھر لرزہ بر اندام ہے کہ جناب اسی نو موت دی سزا سنوائی تے پھر جناب غازی دلیرے۔ میں آکھیا جی یہ گل کوئی یہ جی تھوڑی بھئی یہ کوئی مطلب عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جاندائی، ہر ایک نو قد پرکھ ہوندی کوئی لکھ تھی ایک پچھاندائی، ہمت ہاریاں دا کم عشق نائی، کم شیر دلیر جوان دائی، عالم شاہ میں عشق دا کی دساں، سمرا دین اسلام ایمان دائی۔ عشق ریجے دے پین کھیڑے کون آخدا جان بچا لیندا۔ ہاں اللہ تعالیٰ ہر بندے نو محبت اپنے محبوب دے دیندا بھی کوئی نہیں، چن چن کے دیندا، کہندا اٹھے میرے نبی نال پیار کر۔ جے کول نہیں تے اسی تو کول کوئی نہیں نا جناب۔ کینیڈا بیٹھ کے مولانا روم نے لکھیا نا ایک واقعہ، حکایت لکھی، او دے آخر تے فرماندے عقل در شرخش چون خر در گل بخفت، شرع عشق و عاشقی ہم عشق گفت۔ مولانا روم فرماندے جدو عقل عشق دی شرع کرن لگی نا تے کھوتے دی طرح دلدل وچ پھس گئی۔ تواڈے علاقے کھوتے ہوندے کہ نہیں؟ ساڈے لاہور بھی بولی اکو جئی ہے جتھے تک چلے جاؤ۔ مولانا روم کھوتے دی خصوصیت ہے۔ مولانا نیازی فرماندے سن رحمت اللہ علیہ فرماندے سن جدو میں جیل وچ آیا نا تے مودودی نو نپ کے لے آئے، مودودی جڑا سی جماعت اسلامی دا جڑا بانی مبانی، انہوں جدو نپ کے لے آئے تے نیازی صاحب فرماندے سن دی منظر کشی اس طرح سی بھائی جس طرح کھوتیاں کن تو نپ کے لے آدے تے کھوتیاں کن تو نپو تے بڑی خار کھاندا جاندا بندہ اگا چھکدا۔ تے مولانا روم فرماندے بھائی جدو عقل عشق دی شرع کرن لگی تے کھوتے دی طرح دلدل وچ پھس گئی۔ تے کھوتے دی یہ خصوصیت ہے بھائی آپو زور کوئی نہیں لاندا، انہوں چک کے کڈنا پیدا۔ تے میں کہا جی ساڈا بھی ایک کھوتا کینیڈا وچ پھس گیا دلدل وچ۔ ہاں وہ ایک عشق دی شرع کرن لگا تے کہندا غازی ممتاز حسین قادری قاتل ہے، اس کو قاتل کی سزا ملنی چاہیے۔ میں کہا جی پورے پاکستان دے مفتی ایک طرف کھڑے، شیوخ حدیث ایک طرف کھڑے، صوفیاء، علماء، زہداء، قاری، حافظ، عوام، بچے بچیاں، جوان بڈھے سارے ایک طرف کھڑے، غازی تیرے جان نثار